گل ڈیرے بیٹھے آں سرکار، گل تے ڈیرے دی اے نا۔ بالکل۔ عارف لوک نے لکھیا وی سدا بہار روے اس باغے، جی۔ جتھے بیٹھے آں۔ جی۔ دعا منگدا مرشد واسطے۔ جی۔ سدا بہار روے اس باغے، جی۔ تے ایتھے کدے خزاں نہ آوے۔ جی۔ ہوون فیض ہزاراں تائیں، ہر بھکھا پھل کھاوے۔ جی۔ اگے لکھدے نیں، ولیاں نوں رب طاقت بخشی۔ جی۔ ولی اللہ دے، ایہہ دنیا دے کالج یارو تے ہتھ ولیاں دے سٹے۔ جی۔ دنیا باغ ولی وچ مالی، جی۔ بوٹے لاوے پٹے۔ پٹے۔ ولیاں دے ہتھ قلم مولا دی۔ جی۔ قلم رب نے، عارف پیا لکھدا، رب نے قلم دوات ولی دے ہتھ دتی، مرشد دے۔ بالکل۔ ولیاں دے ہتھ قلم مولا دی۔ جی۔ لکھے جو من بھاوے۔ جی۔ ولی نوں رب طاقت بخشی اے، لکھے لیکھ مٹاوے۔ جی۔ واہ واہ۔ ہاں جی گل۔ اگے لکھدے نیں، پیر میرے دی صورت سوہنی۔ جی۔ مارے پئی چمکارے۔ جی۔ لاٹ متھے دی انج پئی چمکے، جی۔ جیویں عثمانی تارے۔ تارے۔ جی گل۔ ہاں جی، ہاں جی۔ آخر تے لکھیا نیں وی میں نیویں، میرا مرشد اچا۔ میرا مرشد اچا۔ جی۔ تے میں اچیاں دے سنگ لائی۔ لائی۔ صدقے جاں انہاں اچیاں اتوں جنہاں نیویاں نال نبھائی۔ نبھائی۔ اگے لکھدے نیں وی شکلاں ویکھ کے، جی۔ عاشق ہویا۔ جی، جی۔ کی تیری ایہہ دانائی، جی۔ کاہدا توں سیانا ایں؟ جی۔ شکلاں ویکھ کے عاشق ہویا۔ جی۔ کی تیری ایہہ دانائی، عاشق اس سوہنے مولا تے جس نے شکل بنائی۔ بنائی۔ فیر لکھدے نیں وی گنا کانا اکو صورت۔ جی۔ گنا کانا اکو صورت، پیندے نیں رس زیمیں دی۔ جی۔ اک سکھنا اک مشری بھریا، ایہہ قدرت نہیں گنیندی۔ تھے فقر نوں کرنا سلام چنگا۔ جی۔ بھاویں حال توں اوہ بے حال ہووے۔ جی۔ ایہہ نہ سمجھیں اس دے وچ کوئی نہیں۔ جی۔ شاید اس دا ہی پیر کمال ہووے۔ فقر پہنچدا 14 پیڑھیاں تے۔ جی۔ جے کر کسے فقیر دا، جی۔ بال ہووے۔ جی۔ احمد شاہ ہے گودڑی نہ پھول ویکھیں، شاید اس دے وچ ہی کوئی لال ہووے۔ جی۔ رے رب رسول نوں یاد کر لے۔ ہاں جی، ہاں۔ ایویں جہان کمیاں، جی۔ مار نہیں، کر بندگی، چھڈ دے گندگی نوں۔ جی۔ بیڑا دین ایمان دا روڑھ نہیں۔ نہیں۔ جیہڑا حق بگانے اتے ہتھ رکھے۔ جی۔ راضی اس تے ذات غفار نہیں۔ جی۔ قصور مند ہوئے عمل کوئی نیک کر لے، ایویں زندگی برباد گزار نہیں۔ جی۔ ایویں۔ اگے لکھیا وی یاری بھل کے لائی اے میں نال تیرے۔ جی، جی۔ اپنے آپ تے ظلم کمایا میں۔ جی۔ پچھوں پتہ لگا، جی۔ ہویا برا میتھوں۔ جی۔ ہتھ اچی ڈالڑی پایا میں۔ جی۔ شاہاں نال غلام دی دوستی کی۔ جی۔ فیر دل نوں انج سمجھایا میں۔ جی۔ ڈھکیں عیب کمینی دے یا ربا، دل مرشد دے نال لگایا میں۔ ہاں جی۔ واہ جی واہ جی واہ۔ فیر آہندا اے وی شمع کول رہ کے جیہڑے رہن زندہ، ایہو جیہاں پتنگاں دی لوڑ کوئی نہیں۔ واہ واہ۔ تے جیہڑے حداں شریعت دیاں ٹپ جاندے، ایہو جیہاں ملنگاں دی لوڑ کوئی نہیں۔ جی۔ ولی نظر دے نال تقصیر کردا اے، اوہنوں جنگاں تے سپاں دی لوڑ کوئی نہیں۔ غازی عشق بلال جیہا چاہیدا اے، میرے مولا نوں رنگاں دی لوڑ کوئی نہیں۔ ہاں جی، ہاں۔ تے جیم جم کے سکھ نہیں مول پایا۔ واہ واہ۔ دکھاں آن کے سنگ چا جوڑیا اے۔ گڑتی عشق ظالم متی گھول دتی، اگوں خان کلیجڑے بوڑیا اے۔ جی۔ تے گھروں ماپیاں سوہرے گھت دتا اے۔ اگوں موت نے وی منہ موڑیا اے۔ گودڑی جھڑک نہ دے یتیمنی نوں، کسے کار جوگا نہیں چھوڑیا اے۔ واہ واہ۔ جی۔ تے فیر لکھدا اے وے رے راہ اتے کھڑی راہ ہر دم، ماراں سد پئی دے دیدار مینوں۔ جھگی وانگ زلیخا گھت بیٹھی، کد آوے یوسف انتظار مینوں۔ جی۔ خونی عشق دریا دی لہر مارو، شاہو گھیریا آن وشکار مینوں۔ او گھیری ہوئی ساں گودڑی دکھاں اندر، سئیاں سمجھیا اے گناہگار مینوں۔ واہ واہ۔ تے ہے خام کی عشق دی سار جانن۔ منزلاں عشق دیاں بہت بھاریاں نیں۔ جی۔ تے رانجھا تخت ہزاریوں اٹھ ٹریا، مجھیں ہیر پچھے جھنگ چاریاں نیں۔ عزت بیگ مرزا خانی خان آغا، سر تے چا لئیاں کوڑے دیاں کھاریاں نیں۔ جی۔ تے گودڑی والیا شمس تبریز دیاں، کھلاں عشق نے پٹھیاں تاریاں نیں۔ بے بحر امید دا وین تارو۔ مرشد، بے بحر امید دا وین تارو، باجھ لنگھن ملاحاں دے۔ پار اوکھا، ہمت حوصلہ ہووے نہ وچ دل دے، تے سر تے چانا پریت دا بھار اوکھا۔ جی۔ سوکھی ریس کی کرنی ایہناں عاشقاں دی، سر دتیاں باجھ دیدار اوکھا۔ اوکھے ہور وی کم جلال بڑے، پر رٹھا ہویا مناونا یار اوکھا۔ اوکھا، ہاں جی، گل۔ ہاں جی۔ ایہہ ہورناں نوں دیواں کی متی، میں تے کٹھی آں عشق مریلڑے دی۔ اوہ ٹر گیا چروکنا یار میرا، ایہہ جند نکل گئی اوسے ویلڑے دی۔ واہ۔ پاواں اوسیاں کانگ اڈانیاں میں، کراں ڈھب کی یار دے ملنے دی۔ دیواں گودڑی سیس نیاز ماہی، اوہ ویکھاں شکل جے یار البیلڑے دی۔ لکھدے نیں، ذکر فکر تے عشق چروال باجھوں۔ ذکر فکر، جی۔ عشق چروال باجھوں، کدے قابو نہ خیالاں دا چھیڑ آوے۔ جی۔ پنچھی حسن دا پھسے پھسے پیار دے جال اندر۔ جی۔ ایہہ کدے قابو نہ نال گویڑ آوے۔ جی۔ خودی گمان تکبر نوں ویکھ کے اڈ جاندا اے۔ جی۔ اڈ جاندا اے، کدے نہ نیڑ آوے۔ جے آوے تے آؤندا اودوں قصور مندا، جدوں ہستی دے تونبے دھریڑ آوے۔ تے اگے لکھیا نیں، طاقت ہوندیاں، جی۔ میاں صاحب نے لکھیا اے، طاقت ہوندیاں، جی۔ زور نہیں لایا۔ بالکل۔ بیٹھے نیں مل رضائیں۔ جی۔ پانی باجھوں تسے رہ گئے اوہ دین دنی دے سائیں۔ جی۔ جی۔ اپنے آپ نوں چنگیاں سمجھنا ایں، ہور نہیں کوئی تیرے دھیان اندر۔ تے اوس گل تے نہیں اعتبار تینوں، جیہڑی قرآن والی داستان اندر۔ جی۔ تے رہندا رب وی نہیں یاد تینوں، جدوں پھریں توں خودی دے میدان اندر۔ اوہ رہنا میں نہ توں قصور مندا، اوہ دوویں ہوواں دے قبرستان اندر۔ واہ واہ جی، ہو یا، کیا بات ہے۔